اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نوواں پارہ، سورہ الاعراف دے 16ویں رکوع دا نچوڑ۔ اس رکوع چ دسیا گیا ہے بئی اللہ نے فرعون دی آل اتے کئی آفتاں گھلیاں، تاں بئی اوہ رو رو کے، گڑگڑا کے تے اللہ دے ول توجہ کر کے دعاواں منگن، پر افسوس، اوہناں دی آکڑ، اوہناں دی سرکشی ودھدی چلی گئی۔ آخر اللہ نے اوہناں نوں سمندر وچ غرق کر کے تباہ کر دتا۔ فرعون دے قبضے چوں آزاد ہون مگروں بنی اسرائیل لنگھے اک وستی کولوں، جنہاں دے لوگ بتاں دی پوجا کر رہے سن۔ اوہناں نے حضرت موسیٰ علیہ السلام نوں درخواست کیتی بئی ساڈے لئی وی اجیہا اک پوجیا جان والا بنا دیو۔ حضرت موسیٰ علیہ السلام نے اوہناں نوں ڈانٹیا تے اوہناں دی ناشکری اتے لعن طعن کیتی۔ اوہناں نوں یاد دوایا کہ اللہ نے تہاڈے تے اینا وڈا احسان کیتا ہے بئی تسیں فرعون جیہے ظالم بادشاہ کولوں تہانوں نجات دوائی ہے، پر افسوس، تسیں چھیتی احسان بھل کے ناشکری کر رہے ہو۔